کرنے تے بادشاہ توان وسدیاں رکھے، مالک تواڈی جگت عزت فرماوے۔ میری خوش نصیبی ہے جی مجلس جناب وحید صاحب اور میرے چاچو تشریف فرمائیں، شرف بخشے۔ جناب امداد صاحب بھی تشریف فرمائیں۔ اجازت ہے جی عزت حسین پڑھیے جی۔ ماہ شعبان او ایک سر چاہو تے ذہن بیدار کرو، میں پیادا سر اسمان دے نال نہیں رل دے، مظفر پور والیا سر اسمان دے نال نہیں رل دے، ایزی شان دے نال نہیں رل دے، وہ سال دے جتنے دن بھی ہون ترے شعبان دے نال نہیں رل دے۔ شاباش، ایک سلوات اچھی آواز نال پڑھ۔ ہم کے رنگ دین خدا نلان لے حسین آگئے، لان لئی حسین آگئے، لان لئی کافی ہے۔ سار چوزین بیدار کرو تے گل کیڑی پیادا کہ رنگ دین خدا نلان لے حسین آگئے، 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 کہ رنگ دین خدا حق دا بولن بالا نانا پھر ہوسی باطل دا موقع لک سچ جھوٹ نو جھکان لے حسین۔ میں بسم اللہ کرا چاچو جی کے سچ کے جھوٹ نو جھکان لئی بولے اجے حسین آگئے، کہ رنگ دین آپ جی لان لئی حسین آگئے۔ حسین ابن علی دیاون تے آل محمد خوش نہیں ہوئے، کون کون خوش ہیں؟ ڈریکٹلی شیر پڑھنا چاہنا چگل کیڑی پیادا خوش ہو گئے نبی تمامے، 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 اندیا سلام اناد محنتا بچان لے حسین۔ شاباش، کیا بات ہے جی، آپ جی ہیں جی ماں حسین تو مٹ رنگ لاوے جی، انہاں دیاں محنتا بچان لئی حسین آگئے۔ لو جی قصیدے دے وچ میں محنت تھوڑی جی ودھان لگا، سیال کوٹ گرد و پیش آ لے ہوں کمال ازادار و بادشاہ مندے، کوئی ایسا بھی خالی نہیں جتھے سیال کوٹ دے علاقے مجلس نہ ہوئے۔ بچان لئی حسین آگئے، جھکان لئی حسین آگئے۔ لو جی سرکار حسین دے آون نال جناب ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام اپنے ویڑے چین کیوں جو پوترا دنیا تھی آئے، پوتر دنیا تھی آون تے دادے بڑے خوش ہوندے وحید جی میری محنت دے نال سفر کرنے۔ سرکار ابراہیم علیہ السلام چاچو امجاد جی پتر نو ہتھاں تے چا کے جناب اسماعیل دے پاسے اشارہ کر کے جڑی گل کیتی ہے شیر پڑھنا چاہنا تے آدھے کیڑی گل پیا، اے نعمت پاکی دے رحمان دے نال رحیم بھی ہے، اے نعمت پاکی دے رحمان دے نال رحیم بھی ہے، اے قدیم بھی ہے تے کریم بھی ہے، پیا آنکھے ابراہیم بھی ہے، اے قدیم بھی ہے تے کریم بھی ہے، پیا آنکھے ابراہیم بھی ہے۔ ہاتھ حسین نو چاہتے جاتی سیال کو چاہتے حسین نو چاہتے تے خلیل زبید آزاد قرض نو چکان لے حسین آگئے۔ شاباش، میں بسم اللہ کراتا ہوں۔ آزاد قرض نو چکان لئی حسین آگئے، کہ رنگ دین خدا نو لان لئی حسین آگے۔ لو جی سرکار حسین ابن علی دا ذکر ہوئے، ترے شعبان ہوئے تے مدت دے اس مریض دا ذکر نہ ہوئے، ایک گل بندی نہیں۔ بھائی جان پر ملن دے بعد اٹھ جڑے ملائکہ موجود ہیں انہاں تے ویکھیا، لیکن جڑے آسمان تے جنت چن انہاں ویکھیا تے ویکھیا دن اچھا فطرس تین معافی مل گئی ہے،
کیتا کیا ہی لو جی میں سطر پڑھن لگا جڑا بندہ حسین ابن علی نو ایتھوں من دے او دے نال بدرہار والے دی گل ہے جناب قدرت پرواز کر کے ملائکہ نو مخاطب کر کے گل کیڑی پیا دین جڑا نیت نال اک جو اے شبیر نہ خالی موڑدا اے مرضی ہے تیریاں بھائی پھر جڑا نیت نال اک جو شبیر نہ خالی موڑدا اے جڑا نیت نال اک جو شبیر نہ خالی موڑدا اے جڑا رب دی پکڑ چ آ جاوے اونوں پاک حسین چھوڑدا اے جڑا رب دی پکڑ چ آ جاوے اونوں پاک حسین چھوڑدا اے آکے پتر اسول من مثلے اے کوئی میرے نال دا پھر اک پتر اسول من مثلے اون دے منہ چوں اے گل نکل دوبارہ مینوں پھر اڈان لئی حسین آ گیا بسم اللہ کریں جاگتے جی دوبارہ مینوں پھر اڈان لئی حسین آ گئے کہ رنگ دین خدا نو لان لئی حسین آ گئے ہن انہاں بندے واسطے شعر پڑھن لگا جڑے صرف انسان ہیں کسے مذہب کسے فرقے نال تعلق نہیں آؤ جی تشریح دا وقت نہیں شعر پڑھنا تانا تے گل کیڑی پیادا اج جے بے امن دا کل دارین ہے کر دی جہان تے نظر آ شبیر دا اوپر دین کیڑا احسان ہے چن زہرا دا سر دکھا ہاتھی پھر جپو مادہ جانو مرتبہ دسان لئے حسین جنہاں دا زمانہ محتاجا انہاں دیاں رول گئیاں میں بسم اللہ کرا ماں حسین تو وڈے رنگ لاوے حاضری مقصد ہے براد کول آمنا واجب ہے سیال کوٹالو میں کیا کہ جنہاں دا زمانہ محتاجا انہاں دیاں رول گئیاں دیاں دے پیو بیچو دعا منگی کر شالا دھی دشمن دی بھی اوکھی نہ ہوئے میں بسم اللہ کرا سید زادہ مسائب دی دنیا دا خوبصورت نام جناب اظہار شرائی صاحب تشریف لیں بڑا مارے مسلمانہ علی دیاں پترانو میں نے ویکھی بھئی بڑا مارے مسلمانہ علی دیاں پترانو لیکن پترہ تو ود کے دیاں مارے سوال کرو ادنان لیاقت کی میں مارے پترہ چو اولادہ چو مسلمانہ دونوں چوکھا مارے پچھو کیڑے کیڑے پتران چو غازی نو چوکھا مارے بسم اللہ کرا پتران چو غازی نو چوکھا مارے دھیاں چو جناب عالیہ نو چوکھا مارے من ممبر حسین دی قسم اس گل دی وجہ یہی غازی دا چیرہ پیو نال رل دے دی دا لہ جواب نال آؤ صبح شام روکے منگی کر مومنہ ہن تشالا وسے گھر حسین دا میری امید کی سونا رو بیٹھے ایک بین ہن تشالا وسے گھر حسین دا صبح شام روکے منگی کر مومنہ دعا ہن تشالا وسے گھر حسین دا مدتاں دے مارے ہوئے دے کوئی جندے رے لہا ہن تشالا وسے گھر حسین دا مدتاں دے مارے ہوئے آئے کوئی جندے لہا ہن تشالا وسے گھر حسین حسین دا او سیال کو چالیا مارے گئے پتر مارے گئے فرا کلا رہ گئی اکبر دا بابا بسم اللہ کرا بسم اللہ کربلا دے جنگل چ بھائی جان آلیا دے وی رکھے لوگوں میں ڈاڈا غریب بسم اللہ کرا ہو گئی نوکری بھائی جان
ٹکرا ماریاں مچھلیاں دریاں میں تڑپ کے آدیاں غریب نہ صدا اجا بین شام پتھر جلنے دی کربلا دا میدان دا محرم دی ڈھل دی دیگرے چاچا جی زافر جند چچا جاد بھائیا مرد کربلا چگزر اے آدھے میں ڈٹھے لکھا مارنا لے کلم ریوڑا آدھے میں کن پیچھے ون کیا کہ السلام علیکہ یا ایو الغریب او زمانے دا غریب میرا سلام قبضے تلوار تو متہ جا کیا دن علیکہ السلام آمرے آدھے میرا اس قبیلے نال دلکے جیڑا بشریاں نو ڈسدا نہیں سید آدھے من بشر آکے گناہگار نہ ہو بھی گلہ دسا جیڑی ٹر دیواری تو دی نال کرے درے ہیں آواز آدھے جو گلہ دسے لے تو کوئی اکبر دا بابا حسین سید آدھے من سنان پترم ہویا حسین میں آمرام ہویا حسین میں من فقط تیری انتظار آئی میں تین ایک پیغام دے بڑائی آمرا دے کیڑا پیغام سیدہ دے مجھ طرفوں آنکھیں ہارو زافر کو شاوے چمکتر دے رہ گئے ہوتے دے پتر دے جانے آوہ اکبر زینتا بسم اللہ کرا دنیا دے پردے ہوں آتے دے پتر دی جانتے آوہ میرا اکبر زینتا سیدہ دے حجلاش اکبر دی او میں نہیں چاہی میں نکا سمگول نہ پہ گئے اور ایک اصغر پیچھے بھین دا برکا بسم اللہ کرام بھائی جان کربلا دکھاک سرچ روا کے آمر پرواز کرنا شروع کیجئے ادھے ڈی ڈلر دے قریب ہے برادری آدھی جلدی کر پتر نو سیر پاس دور دے سفر کرنے نے اجلا کیا لو یہ شمال دے پاس ایک دور پچھی ہے آمر دی آواز بیان دیئے پتر نو سیرہ نہ پاوے اس ویلے زافرہ دے چاچے ہنجی آدھر جیوے تو آئے گلچ بائی پاکیا دے جھال مکان اکبر نو برچی لگ گئی ہے اکبر دی برچی دا نام آئے پتر دا سیرہ زمین تے سٹیے چھے پتر وے کیا دے